چل بنا لا خرگوشنیے، اینی دیر۔ اینی دیر؟ چٹی چاہ وا، وچ پتی تاں پا بھورا۔ توں انج کر، دو انگلاں پا چاہ دے وچ، پھیر تے پتی تیز ہو جوگی۔ ہیں؟ بنان نہیں ڈئی میں۔ بھورا چینی تاں پا۔ چینی تاں پا۔ ایہنوں چنگی طرح پھینٹی لا ذرا، انج کر کے پھینٹی لا۔ جنی چاہ نوں پھینٹی لائیں گی، اونی چاہ سوہنی بنوگی۔ ایہہ نہ ہوئے ایہنوں چھڈ کے تے میں تینوں پھینٹی لانی شروع کر دواں، چولا جیہا۔ خرگوشنیے، چاہ نوں دل کرن ڈیا، توں دیکھ لا کنی دیر کر چھڈی اے۔ تیرے پچھے تے لگی بناؤن، تے میں کدی سونی واسطے وی نہیں چاہ بنائی چاواں دے نال۔ مرنے آ۔ او بھاجی نوں تاں چاہ جداں دی مرضی دے دے، اوہ پی جاندے، اوہ کیہڑا تینوں چنگا سمجھدے۔ میرا تاں توں چنگا جاننا مینوں کہ توں وی نہیں جاندا؟ اچھا، الاچی تاں پا بھورا۔ پان لگی آں الاچی۔ توڑ کے پائیں۔ ہاں، توڑ کے پائیں۔ تھوڑا لیا، تھوڑا مینوں۔ توڑ کے پائیں۔ تینوں چاہ پتہ نہیں بھل گئی آ۔ بھل گئی آ۔ ایہدے وچ بھورا ادرک پا لا، جے کی آ، جے ادرک پا لے گی تے۔ تینوں پتہ ادرک دے نال ذرا ایہہ کر کے ہاضمہ درست ہو جاندا وا۔ تیرا ہاضمہ درست ہو جانا، ساڈی جیہڑی ایہہ آٹے والی مٹی، اوہ درست ہو جانی، خالی ہو جانی اوہ۔ بنا لا ایہنوں۔ ہاں، بنا لے ایہنوں۔ تہاڈی نگاہ چ پتہ نہیں میں کی کر جانا واں ایتھے۔ شکر کر میں تیرے کول رہن ڈیا واں۔ رہن ڈیا، میں تے کہنی توں ساڈی جان چھڈ، ہن تے میرا بندہ وی مینوں گلاں کردا۔ ہن اوہ گلاں کرن لگ پیا؟ ہاں، گلاں کرن لگ گیا۔ ایتکی مہینے دا تہاڈا بل تار دیواں، تسیں سارا کجھ ٹھیک کر دینا۔ ویسے آفت دی گل اے املی، توں تے آیا سی مہینے واسطے تے سال ہون نوں آ گیا تینوں ایتھے۔ بڑا سال ہو گیا وا، میری جاب لگن دی دیر آ، مڑ کے دیکھ میرے تے جانی آ ایتھوں۔ تیری جاب نہیں لگنی۔ او تے تیری خاطر رکیا واں ایتھے کہ بھاجی تیرے نال کوئی وادھا گھاٹا نہ کرے۔ لے، ایڈا توں وچارا جماندرو میرے نال ٹری پھرنا، مینوں بھاجی وادھا گھاٹا نہ کرے۔ میں خرگوشنی برداشت نہیں کر سکدا کہ تینوں توں کہہ کے سدے تے اینا اوکھا پھکا ہووے اوہ۔ او میرا بندہ، پتہ میری پیار دی شادی ہوئی، ایویں نہ بکواس کریا کر۔ اج کل اوہدی طبیعت بڑی خراب رہندی اے۔ کی ہویا اوہنوں؟ میں اوکھے اوکھے بولدے دیکھیا اوہنوں۔ کیہدے نال، میرے نال کہ تیرے نال؟ میرے نال ہی اوکھا بولن ڈیا سی، تیرے نال تاں گھٹ ہی بولدا اوکھا۔ تیرے نال تاں تیرے تے پتہ جیہڑی لعنت پئی، تاں اوکھا بولدا تیرے نال۔ اوہ تیرے نال بولے تے فیر تاں مینوں خیر وا، فیر مینوں غصہ وی چڑھے۔ میرے نال بولدا، میں تاں برداشت کر لؤں گا۔ ہاں تے برداشت کریا کر نا، رہندا نہیں، کھاندا نہیں ایتھے۔ ایہنوں پھینٹی لا، ایہنوں پھینٹی لا۔ پھینٹی لا، پھینٹی تینوں نہ لا دیواں میں۔ پھینٹی لا۔ ایداں جنی ایداں کرے گی نا، اونی چاہ سوہنی بنوگی۔ مینوں توں ہوٹل پا کے دینا کہ میں پھینٹی لاواں چاہ نوں؟ او خرگوشنیے، چاہ میں روح نال پینا ہندا واں۔ روح نال پینا ہندا اے توں۔ ویکھ، اوتھے ہی لگی آ کڑوچ، کڑوچ، کڑوچ۔ اوہنوں پورا اگ تیز کر لا۔ توں بنا لے، آ جا ایدھر آ جا، توں بنا لے۔ بنا لا، آپے ہی بنا دے، منٹ لا۔ میرے سر تے کوئی کھلوتا ہووے نا کتا بن کے، میرے کول کم نہیں ہوندا ہیگا۔ اوداں وی نہیں تیرے کول ہوندا۔ ہاں، جا اوتھے مگروں لے بہہ جا جا کے۔ کم بھل گیا تینوں۔ کم بھل گیا۔ پنڈوں تیری بڈھی آ کے کردی نا ایتھے کم۔ 15 دن واسطے آئی اے تے 4 دن وی نہیں کڈھے۔ میں چلی۔ چھڈ دینا اوہنوں۔ ایہہ خرگوشنی اے جیہڑے تہاڈے وادھے گھاٹے کری جاندی ایتھے۔ توں ہی ویاہ کے لیاندا سی مینوں ایڈے چاواں دے نال۔ میں ہی تیرا بیڑا غرق کیتا سی۔ میری زندگی تباہ توں کیتی تے میں ہن اپنی زندگی تیرے نال وی لاؤنی آ۔ تیری ربوں تباہ ہوئی اے۔ پر اک میری گل سن لا۔ ہاں۔ میں تینوں چھڈ کے نہیں جانا، جو مرضی ہو جائے۔ اچھا۔ ہاں، مینوں اوتھوں کمائی جیہڑی میں پیسے وی کماؤنے نا، اوہ وی میں تینوں لیا کے دیا کرنے۔ توں ہن میرا ویاہ کرنا، میں دس دتا ای۔ بھیناں دے گھر نا بھرا کتے ہوندے آ، ذہن چ رکھیں گل۔ جیہڑے مفت رہندے اوہ ہوندے آ۔ تے توں مفت ہی رہ رہیا۔ مفت رہنا، تہاڈے بل کون تاردا ہے؟ تہاڈے سودے پتے کون لیاؤندا وا؟ تہاڈا دھیان کون رکھدا وا؟ نہیں، پیسے تے سونی دیندا تے بل توں صرف تارن ہی جانا بینک چ۔ انج بل اندر کرنا تے باہر کڈھ لینا۔ ایہدے چ کی توں تار کے آنا ساڈے بل؟ ٹھیک آ، اج توں ہاں گل کہہ تی نا، اج توں بعد رہنا نہیں ہیگا تیرے گھر چ۔ ایہہ تے اج کلیاں تے گلاں کر رہی آں میں، تے سونی دے سامنے پردے پانی رہنی آں تیرے۔ پا لا، پا لا، جنے توں اوہدے سامنے وی کر دیں گے تے کی ہو جاؤگا؟ اوہنوں نہیں پتہ ہیگا تیری گندی اوقات دا۔ بنا لا ایہنوں، جلدی بنا لا، چل ہن لڑی جھگڑی جانا وا پورا۔ بن گئی، بن گئی بس املی۔ فیر ایہہ چ آنڈے پئے دیسی چار، اوہ وی ابال لا۔ تے توں مرغی لے کے آیا سی جیہڑی دیسی آنڈے دیئی جاندی تے تینوں ابال کے دیئی جاواں؟ فریج چ پئے آ، کھچاں پین ڈئیاں جسم نوں۔ کھچاں پین ڈئیاں، توں کی ٹرالی نوں دھکا لایا، کھچاں پین ڈئیاں تینوں؟ جنی سردی پین ڈئی، میرے جوڑ دکھن ڈئے آ۔ دکھن ڈئے آ۔ کڈھاں آنڈے؟ ہیں؟ آنڈے کڈھاں فریج چوں؟ توں آنڈے نہ کڈھ، 3 دن توں باہر گلی دا گٹر بند اے، توں اوہ کڈھ۔ اوہ تیرے بندے نے کڈھ لینا آپے، کافی اس کم چ ماسٹر آ اوہ۔ نہیں، گھر دا مالک ہو کے اوہ گٹر کڈھے، ہیں؟ تے توں صرف کھائی جا، مفت خور آ ایتھے۔ خرگوشنیے، تیرے کول رہن دا آہی سانوں صلہ ملنا وا؟ صلہ ملنا۔ توں پلاٹ لے تا نا مینوں میاں بیوی نوں۔ ایہہ لے، آ گیا سونی۔ بنا لا، منٹ لا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی سعدیہ۔ میں کہیا سونی، اج جلدی آ گئے؟ اج میں کم جلدی ختم کر لیا۔ تینوں پتہ بیگم، میں باہر تے کتے بہنا نہیں ہوندا۔ ہاں۔ کم توں فری ہو کے سدھا گھر، کیونکہ تینوں پتہ۔ دل نہیں لگدا سونی دا میرے بغیر۔ ایہہ گل اے۔ پھینٹ لا ایہنوں بھا جی، چاہ بنواؤن ڈیا، اوتھے بہو۔ تسیں بہوو سونی، میں تہانوں پانی پیانی آں، بہوو۔ اچھا۔ ہاں۔ ہاں، اندر کوئی مہمان آیا؟ نہیں سونی، کوئی وی نہیں۔ مہمان کوئی نہیں؟ کوئی وی نہیں۔ نا۔ میں کہیا چاہ دا ڈونگا بھریا پورا۔ املی نوں پتہ نا چاہ دا شوق اے، اوہنے چار کپ اکٹھے تے پینے ہوندے نیں۔ تے مینوں پتہ سی تسیں وی آ رہے او، نال اک کپ تہاڈا بنا لیا تے اک اپنا بنا لیا۔ اچھا، یعنی کہ پورا ڈونگا ایہدے لئی بھریا؟ او بھا جی، ڈونگا کتھے آ، ڈیڑھ دو کپ وا۔ تینوں ڈیڑھ دو کپ لگدے، چھ کپ آ ایہہ۔ میں وی کہی جاواں ددھ کیوں مکدا، مینوں کہندی بلی پی جاندی آ۔ آہ بلا پیندا، کالا بلا، وڈی پوچھ والا۔ بڑی گل آ بھا جی۔ ہالے وی کہن ڈیا گل آ۔ سعدیہ۔ ہاں جی۔ توں میرے نال کیوں جھوٹ بولدی؟ ہن ایہنے کی جھوٹ بولیا؟ جھوٹ والی تے کوئی گل ای نہیں اے۔ ہن چاہ تینوں میں کل پچھیا بھئی سعدیہ، 3 کلو ددھ سیگا، ادھا کلو ددھ رہ گیا، 2.5 کلو کتھوں گیا؟ توں کہیا میرا پیر وج گیا، ڈل گیا۔ ہاں، تے اوہ ڈل گیا سی نا۔ ایہدے ڈھڈ چ ڈلیا وا، اینا ددھ پیندا فیر کٹے ورگا ہویا تے۔ بھا جی، اوتھے چاہ پہنچاؤ مینوں۔ اچھا، یعنی کہ اوہ تینوں حکم وی چلاؤندا؟ چل کوئی نہیں، بھرا ای اے میرا۔ ایہہ بھرا تیرا وا، آئی سمجھ؟ تے ایہدیاں گلاں وی توں سنیا کر۔ اوتھے چاہ پہنچا۔ تے میری سن لے گل۔ ہاں جی۔ اج آخری چاہ وا۔ اللہ رحم کرے، مر جانا املی نے۔ او نہیں نہیں، میرا مطلب آ بھئی صرف ناشتے چ ایہنوں چاہ دینی اے بس۔ بھا جی، ایتھے میرے کول آ جاؤ۔ تیرے بوتل لگی آ، تیرے کول آ جائیے؟ ایتھے اخبار سناؤن ڈئے اوہناں نوں۔ آ دیکھ، دیکھ اوہدی زبان۔ بڑی لتری چلدی اے، میں حساب لایا اے۔ چاہ تاں لے آ۔ لے آنی آں چاہ۔ بھا جی، ہتھ بھیج دے۔ اچھا، میری کنٹین رہی اے ایتھے، ہیں؟ بھا جی، ہتھ بھیج دے۔ ایہنوں بند کرایا کر سعدیہ۔ ایہدی میں زبان نا ایسی ہن میں کٹ ای دینی تے ایہدا نا میں ایتھوں ہن ٹورا کرانی ایہدا میں۔ ایہدی زبان نہ کٹیں، کیونکہ ایہدی گھر زبان کٹی، 8 دن بو نہیں جانی۔ نہ کٹیں زبان، ہاں، ایہہ ذہن چ رکھیں۔ ایہدی بلکہ زبان نہ کٹ، ایہہ جنا ددھ پیندا، ایہدی پوچھ کٹ۔ ہن نہیں میں اینا ظلم برداشت کرنا، جے چاہ دینی دوو، نہیں تاں میں جاواں۔ ظلم تیرے استریاں لاؤن ڈئے اسیں، ہیں؟ بھئی تیرے کوڑے مار تے لما پا کے۔ چھریاں مارنے نوں اسیں پئے، ہیں؟ کل دی خرگوشنی اج اپنے بھرا نوں گلاں کرن ڈئی اے۔ ایہنے اج سویر دا متھا لایا میرے نال۔ ہاں، تدے سیاہیاں متھے تے نظر آؤن ڈئیاں۔ اوئے ہائے۔ تے ہور کی؟ سر کھپاندا پیا میرے نال اج سویر دا۔ اچھا، ہن گوشیے سر کھپاؤن لگ پیا۔ بھل گئی او ٹائم توں بچپن دے وچ؟ کیہڑا ٹائم؟ یاد کرو سردی دیاں راتاں۔ کی آنڈے ویچدا رہیا توں سردیاں چ؟ کی کردا سی تیرے لئی ایہہ؟ پتہ نہیں کی کردا سی۔ قسمے مینوں 3 روپئیے ملنے، میں وچ ایہنوں مرونڈا وی لیا کے دینا، ایہنوں لوری پورا وی کھواؤنا۔ تینوں کتے پچھوڑی پورا دیندا، ایہدی کتے جان سوکھی ہوندی۔ میری جان چھڈ دے ہن توں املی بس۔ بھل گئی سارا کجھ۔ میں بھا جی ایہناں واسطے بڑی محنت کیتی اے۔ ہاں، بڑی محنت کیتی۔ مدھاری نال نا باندر بن کے جاندا رہیا توں۔ ایہہ محنت کیتی توں۔ صحیح کہہ رہی توں؟ تے ہور؟ بھل گئی بھا جی، بھل گئی۔ ایہنی نکی جیہی ہونا، ایہنوں نزلہ ہو جانا، یقین من، ایدھرلی نڑی اس زبان نال سٹ لیندی سی تھلے، سارا ای چوس لیندی سی۔ ہن ایڈی سوہنی بن بن پھردی۔ اوئے، اوہ بچپن چ ہو جاندا وا۔ بکواس کی کرنا پیا؟ ساڈے پورے گھر چ مشہور ہوندی سی، گوشی کتھے آ؟ گوشی منجی تے بیٹھی ہوئی آ۔ جدوں جا کے اسیں دیکھنا، اتے رضائی لئی ہونی تے کن چ میل کڈھنی تے بڑے سکون نال بیٹھی کھان ڈئی ہونا ایہنے۔ کن چوں میل کڈھ کے تیرے منہ چ پاندی ہوندی ساں، ہے نا؟ گندی اے جی۔ اوئے، بند کرو، کی بدبودار گفتگو میرے گھر چ کرن ڈئے؟ گندا جیہا۔ لے آؤ چاہ ہن۔ لے کے آنی آں، بہوو سونی تسیں، میں لے کے آنی۔ جلدی لے کے آ چاہ۔ او پرے ہو کرسی توں، اوتھے بہہ جا۔ ایہنے تے وکھرا ای سیاپا پایا میری جان تے۔ اوہ کتے کی کمیٹی والے آ گئے آ؟ کی ہو گیا؟ ہیں؟ لے آ خرگوشنیے چاہ، بہت روح کرن ڈئی اج۔ کی گل ہو گئی؟ ایہنے اج ٹر جانا۔ کتے تینوں پتہ نہیں کہہ گیا کوئی چاہ دا، کوئی پی لا جاندی وار۔ بھا جی، ایہہ آخری چاہ وا تہاڈے گھر دی میرے لئی۔ فیر؟ تے اس توں بعد ددھ پتی شروع کر دینی۔ ددھ پتی، ہیں؟ تینوں میں پلاؤنا ددھ پتی، میں تیری مکی پتی کر دینی اے۔ بھا جی، چاہ نال رنگ کالا ہوندا وا۔ اوہی گل ہوئی نا۔ ایہہ میں پیدائش توں پہلے وی کتے چاہواں پیندا رہیا، اینا کالا ہویا۔ بہتی میری لیائی چاہ۔ اج چاہ پینی پے گئی اس گھر چ تے عذاب نازل ہو گیا۔ اج شرم کھا، روز پینا۔ لو سونی۔ Thank you. ذرا گل گھٹا لا ہن۔ چیزاں تاں پوریاں کر لینیاں سی۔ توں سوہرے چلاں، تیریاں چیزاں پوریاں کراں؟ کلی چاہ۔ کلی چاہ پی، کلی چاہ۔ نہیں، کلی چاہ نال کی گل؟ اوہ پولیس والا لے آوے اوہ کلی چاہ۔ سونی، چاہ لے اپنی۔ چل پھڑ پی۔ پرے کر ایہدی، چک چاہ۔ بھا جی، کلی چاہ پیتی جاندی بھلا؟ نہیں، ایہدے نال بہہ کے پی لے، دونے بھین بھرا اکٹھے پی لیو۔ آہو۔ کلی چاہ۔ لوکی بھیناں گھروں بیٹھے اسیں چاہ پیندے کدی دیکھے نہیں ہیگے، نال کیک چلن ڈئے ہوندے، روٹیاں چلن ڈئیاں ہوندیاں، ساڈے لئی کلی چاہ ای رہ گئی پتہ نہیں نصیباں چ۔ تے جتیاں وی چلن ڈئیاں ہوندیاں ہیں، تے اوہ چلن لگیاں مینوں لگدا ہنے۔ ایہنوں بند کرا لا ایتھے۔ چپ کر جا ہن توں۔ میں ایہدے لئی کمائی کردا واں، مینوں دس دے۔ بھا جی، لکھ روپے کلو ددھ؟ آ دیکھ لا، دیکھ لا۔ جو وی اے توں پی، لکھ روپے کلو ددھ آ، پی لے۔ اسیں دیکھے نہیں کدی بھیناں گھر بھرا رہندے۔ روٹی برکی دے دے، روٹی برکی دے دے۔ جے نہیں باقرخانی ایس گھر چ، نہیں بسکٹ تے روٹی دے دے۔ چل دے دے سعدیہ، چل فیر وی تیرا بھرا واں، روٹی دے دے۔ ترس تینوں وی آ جاندا۔ بس میں کی کراں؟ بھا جی، تسی ہر جمعے رات نا لیایا کرو رس باقرخانیاں تے کیک، ایہہ شیواں لیا کے رکھیا کرو گھر۔ اچھا جی۔ بندے دا چاہ چ دل کر پیندا وا، دیہاڑی دے وچ میں دو تن دفعہ چاہ پینی ہوندی اے۔ تے تسی کتے محنت کرو، آہندے ہوئے لے آیا کرو۔ ایہہ آخری چاہ وا میری، کوئی عقل نال کم کر لو۔ اینی وڈی فرم چ کم کردے او، توں پچھ لو کسے نوں کہ سالا کداں رکھی دا گھر چ۔ مینوں پتہ سالا کداں رکھی دا، جداں جرمن شیفرڈ رکھی دا۔ او بس کریا کرو بھا جی، کل نوں تہاڈے تے کوئی ٹائم آؤنا، ساڈے گھر رہ کے دکھائیو، فیر تہانوں دساں گے کداں رہی دا۔ اللہ نہ ایسا ٹائم لے کے آوے۔ آؤن والا ای آ، کتے وی لت بانہہ نوں وادھا گھاٹا ہو سکدا وا۔ تیری لت بانہہ وڈھی جائے، اوہدی کاہتوں توں وڈھن نوں پھرنا ایں؟ ایہدی ایتھے لت نہ وڈھیں۔ کیوں؟ اوہ بہت گندا تیل نکلنا، خون نہیں نکلنا۔ ہاں، گل تے صحیح اے۔ کی سی جے نال لمے لس ہوندے تے؟ سعدیہ، ہاں۔ فیر وی تیرا بھرا وا، چاہ نال روٹی کھاندا چنگا نہیں لگدا۔ ایہہ میں راتی جیہڑا قیمہ لے کے آیا سی، آہو۔ اوہ ایہنوں گرم کر کے دے۔ اوہ قیمہ جیہڑا نا، 15 منٹ پہلے چھ روٹیاں کھا چکیا اوہدے نال ایہہ۔ اوہ قیمے نال؟ آہو۔ اوہ مکائی بیٹھا وا؟ آہو۔ اوہ تیتے بربریاں اے، اوہ املی، اوہ بے شماری اے، مینوں ترس آؤن ڈیا وا۔ میں کہنا بئی چل قیمہ کھا لے، توں تاں دیڑا کر گیا۔ خرگوشنے، تیرا منہ ٹٹے کھروٹ ورگا ہو جانا وا۔ دوپہر دی کھادی بھا جی روٹی۔ اوہ قیمہ سارے کھا کے میرے لئی تے دو برکیاں چھڈ دینیاں سی۔ بڑا قیمہ سی، جھونگے چ کلو 1.5 کلو قیمہ سی۔ دس۔ اوہ 1.5 کلو کی مینوں کچھ وی نہیں سمجھدا؟ ان پاڑ اے، ان پاڑ اے۔ میری سن لے گل، جے توں ایتھے رہنا تے ایہدا تورا کرا۔ نہیں نہیں بھا جی، جے میری خوراک دا نہیں دھیان رکھنا، میں آپ ای چل جانا واں۔ توں کیہڑیاں کشتیاں کردا، تیری خوراک دا دھیان رکھاں؟ بھا جی، بھکھ نہیں گھٹ ہوندی، یقین منو۔ تے جیل کٹ لے میرا پت، اوتھے روٹی تینوں ٹائم نال ملو گی۔ میری خرگوشنی ورگی بھین ہووے، جیلاں کٹدا پھرے۔ اینی سوہنی بھین ہون دے باوجود وی بھکھن بھانے آ۔ ایہنے کیہڑا ہوٹل پا لیا وا، ہیں؟ اوہ میرے نال نکاح ہویا اوہدا۔ تے ہور؟ آہ دو برکیاں لا کے دیکھو، بڑا ٹیسٹ آؤن ڈیا۔ بئی روٹی the test ای آؤندا ہوندا پتر۔ تہانوں پتہ ای نہیں ہیگا کہ کداں سالے رکھی دے آ۔ آہ کی کری جان ڈیا توں؟ میں رہنا ای نہیں ہیگا، میں چل جانا وا۔ اوہ کتے برکی تاں عقلمنداں والی لا لا، سائیڈ والی جیب لگدی اے، ایڈی برکی کٹ لئی توں۔ بھا جی، ہن میرا گزارا ای نہیں تہاڈے چ، کیونکہ تہاڈے گھر بھکھ ننگ آؤن والی اے، ایس توں پہلاں میں نکل جاں۔ آہ دیکھ، دیکھ، بددعاواں دین ڈیا تینوں۔ تیرا خانہ خراب ہووے، تیرا بیڑا غرق ہو جے اللہ کر کے۔ تیرا ہووے خرگوشڑیے، میں تتی تتی چاہ منہ تے پا دینی آ۔ تیرے کوئی میرے توں پہلے پا گیا مرنیا، ایویں لوس گئی پوری شکل تیری۔ آہ دے، آہ روٹی کیسی بے دردی نال برکی کھچ رہیا۔ ایہنوں کھان پین دی تے تمیز دوا۔ روٹی وی ایہنوں بددعاواں دیندی اے کہ مینوں آرام نال کھا۔ ایہہ جانور آ گیا میرے گھر۔ میرا منہ نہ کھلا لئیں، ایتھے وڑنا نہیں میں مڑ کے، ساری زندگی گل ذہن چ رکھیں۔ اللہ کرے توں نہ وڑ، میں تھک گئی آں تیریاں روٹیاں پکا پکا کے۔ اللہ تیرا بھلا کرے، توں ایتھے کل ای وڑنا توں۔ میں صرف اوہ بہنوئی دے منہ نوں بیٹھا واں کہ چلو بندہ چنگا شریف آدمی۔ نہیں، میرے منہ نوں نہ بہہ، توں ایہدے منہ نوں چل ایتھوں، ہیں؟ اسی بہت گندے بندے، توں جا بھائی۔ چل۔ ہاں۔ اوہ دیکھ، روٹی دی برکی۔ ہن تے پورا محلہ گلاں کردا، تیرے بھرا نے جانا نہیں۔ ایہہ کیہڑے دبئیوں آیا کہ جان ای نہیں ڈیا۔ تے توں گھر رہیا کر بھا جی دے بعد، باہر کاہتوں پھردی رہنی اے؟ بھا جی تہاڈے بعد اوہ پورے محلے چ پھردی اے۔ نہ، کتھے کوئی۔ نہیں، تینوں کی گل ہوئی؟ نہ، میں جاندی نہیں۔ اوئے، جھوٹ بولنا ایں۔ فیر ایہنوں کداں پتہ؟ لوکی کہن لگ پئے تیرا بھرا گھر آ، پچھو ایہنوں۔ نہیں، توں گلی چ کیوں پھردی، کی گل؟ نہیں، میری گل۔ لوکی گلاں کردے نا۔ تے تیرا سائیکل کھلوتا ہوندا، گلی چ پھری جاندی توں۔ ہیں؟ اندر بہیا کر۔ تدے میں رہنا گھر، تدے رہنا گھر۔ نہیں تے توں نہیں بانہہ پھڑ سکدا ایہدی جدوں باہر جاندی اے۔ ہائے، اللہ نہ کرے میری بانہہ پھڑے۔ اک واری ایہنے میری بانہہ پھڑی تے مڑ کے انج گھٹ کے پھڑی اے تے ایتھے خورے میرے چمبل نکل آئی۔ اوئے، اوئے، اک منٹ، ہتھ پرے رکھیں۔ 6 مہینے پٹیاں ہوئیاں میری بانہہ تے۔ او بیڑا تر گیا تیرا، او تینوں کوئی نہاؤن دھون دا نہیں پتہ؟ روٹی بچ گئی آ ہن۔ ہیں؟ ہیں؟ چاہ مک گئی، روٹی بچ گئی۔ پانی نال کھا لے۔ آ چل کھا لا پانی نال۔ فلٹر والا وا، پی۔ پانی نال نہیں کھادی جانی، ہاں دے دیو اپنے حصے دی چڑھی پئی چاہ۔ یعنی کہ اسی اپنے حصے دی چاہ تینوں دے دئیے؟ بھا جی، تسی آؤندے نقص تاں کڈھیا بئی ایڈا ڈونگا بھر لیا وا، ڈونگا کتھے سی؟ ساری روٹی توں ڈبو کے چوپ گیا چاہ دے نال، ہور تینوں کی چاہیدا؟ آخری گلاں میریاں تہاڈے نال۔ تیرے گردے خراب، آخری گلاں۔ توں ساڈے نال گھنٹہ سر کھائی آ ساڈا، وی ڈاکٹراں نے جواب دے دتا تینوں۔ نہیں، ہن میں اینڈ والیاں گلاں کراں فیر تہاڈے نال؟ کی فلم مکن لگی، اینڈ والیاں گلاں کرنیاں؟ دس کی گل، چل سن لے دا۔ میں کہیا 4 دن تیری بڈھی دے پنڈوں فون آندے، جاندا نہیں پچھے۔ مینوں تے اک وی نہیں آیا۔ اچھا، تینوں آن اوہدی بڈھی دے فون؟ نہیں، تینوں کیہنوں آؤن ڈئے؟ تینوں آؤن ڈئے؟ مینوں آن ڈئے، ہور تینوں آنے؟ او تینوں آ گئے، مینوں آ گئے، مینوں تے آؤندے ای نہیں۔ نہیں، پچھے جانا نہیں ایہنے، بڈھی بلاندی اے، اداس ہوئی ایہدے توں۔ اوئے آہو، توں جاندا کیوں نہیں واپس؟ ایتھے لے آؤ صلح کر کے۔ ایتھے؟ آہو۔ کی گل ہو گئی؟ میں پچھلی کندھ سٹتی پئی، اگے واڑ دیواں اوہنوں؟ بھا جی، اوتھے نہیں میں رہنا ہیگا، میری بندی نہیں ہیگی۔ تے ایتھے میں کدوں تیرا بیڈ لوا تا پکا ای؟ ایہہ صدیق وارڈ آ جتھے توں آ کے بے دردی نال لما پے جانا؟ بھاجی، مینوں پنڈ دا ماحول نہیں پسند ہیگا۔ ساری زندگی توں پنڈ چ کڈھ چھڈی تے اج کہندا مینوں پنڈ دا ماحول نہیں پسند۔ خرگوشنی، اودوں تاں مجبوری سی بھاجی، چھوٹی جیہی سی، اسیں کتھے جاندے؟ ہن ویاہ تی آ شہر، ہن فیر اس گل دا فائدہ وی نہ چکیے وی بھین شہر چ رہندی ہووے، بھرا پنڈ چ رہوے۔ نہیں تے ایڈی سوہنی بڈھی کون چھڈدا؟ توں تے بڈھی چھڈی کاہدے واسطے؟ تے جیہڑے چوک چ جا کے کھلوندا، ایہنوں پچھ کیوں کھلوندا اے؟ ایہہ چونک چ کیوں کھلونا ایں؟ اوتھوں کتے چپس ویچدا توں؟ ہیں؟ نہیں بھاجی، میں پنڈ جانا ای نہیں ہیگا۔ پنڈ دے گھٹا مٹی نال میرا چہرہ خراب۔ نہیں، تیرا گھاما گواچ گیا، توں پنڈ نہیں جانا؟ آہ ڈسٹ نال آہ حال ہون لگ پینا۔ ایہہ لگدا پورے علاقے چ جھاڑو توں پھیردا، ساری ڈسٹ تیرے تے پیندی۔ بھاجی، ایتھے اسیں رہواں گے نا 2-3 مہینے۔ پت، اسیں کتھے رہواں گے؟ سال ہو گیا، سال ایتھے تینوں۔ خرگوشنیے، میں تے میری بیگم نے 2-3 مہینے رہنا، فیر لاگے شاگے اسیں وی کوئی مکان لبھ لاں گے۔ 3 مہینے توں بعد اوہنے ریٹائر ہو جانا وا۔ یا اوتھے رہوو اپنے پنڈ۔ اوتھے بھاجی نہیں روح لگدا، ہن جان نوں دل نہیں کردا ہیگا۔ پنڈ دا ماحول مینوں پسند نہیں۔ ایتھے کتے LCD لگی، کتے کھوتا ریڑھیاں چلن ڈئیاں، دل نوں کچھ ہوندا اوتھے۔ کھوتا دیکھ کے؟ ہاں۔ آہ لو۔ لؤ جی۔ تے کھوتا میں گھر چ رکھیا اے۔ شرم نوں ہتھ مار، تیرا خاوند آ، کداں کہن لگی توں؟ اللہ رحم۔ او تینوں کہن ڈئی آ۔ ہاں۔ بھاجی، میں تاں چلاں چھڈ کے تہانوں۔ سانوں چھڈ کے چلاں؟ آہ دیکھ لا۔ میری جان جس دن چھٹے گی نا، میں تے بچیاں چ ٹافیاں ونڈاں گی۔ تیری جان پتہ نہیں کدوں چھٹنی۔ تہاڈی میں جان چھڈا دیاں، تسیں میری بڈھی لیا دیو، میں تہاڈی جان چھڈا دینا واں۔ تیری بڈھی لیا دے، 100 دیاں دو وکن ڈئیاں کتے۔ بڈھی لیا دے، آپے ای لے کے آ۔ نہیں، تسیں وڈے آ، تسیں جانا لین۔ نہیں، توں سانوں سال وڈا، آپے ای ہویا۔ او بھاجی، 2-3 مہینے رہنا وا ایتھے، ہن تسیں صلح کر کے لیاؤ نا، مڑ کے فیر اسیں اپنا کوئی مکان لبھ لاں گے۔ 2-3 مہینے تہاڈا کیہڑا اوتھے پلازہ بنن ڈیا؟ ہاں۔ 2-3 مہینے ایتھے رہنا تسیں۔ او بھاجی، ایڈی سوہنی چاہ بناؤندی اے، ایڈا سوہنا کھانا بناؤندی اے، چلو ایہدے ہتھ دی وی کھا۔ چاہ اچھی بناؤندی، کھانا اچھا بناؤندی، ایہنوں کنٹین پا دئیے ایتھے کتے؟ کتے ہوٹل پا دیواں ایہنوں؟ بھاجی، چلو اوہ وی ایہدے ہتھاں دی پکی کھا لوگی 2-3 مہینے، اوہنوں وی پتہ لگ جاؤ کداں پکائی کھائی۔ اوہ ٹنڈی آ، اوہ نہیں پکا سکدی؟ تہاڈے ول دیکھ دیکھ کے اوہنوں پکاؤنا آ جاؤگا۔ 3 مہینے کڈھاؤنے تسیں، بہت ٹائم کڈھاؤنا، کتے 90 دن ہوندے جھونگے چوں۔ چل وے جا، ساڈی جان چھڈ جا۔ بس بھینا بس، ایتھے رک جا۔ کی گل، پچھوں کوئی سواری آؤن ڈئی؟ مینوں تیرے تے ایہہ امید نہیں سی ہیگی۔ تیریاں ایہناں گلاں نے میرے دل چ مورے کر دتے بھینا۔ کیوں، میں ڈرل چلا تی تیرے دل چ؟ ہاں، دسدا نہیں۔ ہاں، مورے۔ بس بھاجی، سیانے کہندے آئے نیں کہ بھیناں بھراواں دیاں باہواں ہوندیاں وا۔ او لکھ لعنت او تیرے، او بے ہدایتیا، او پٹھیاں گلاں کری جانیاں، بھرا بھراواں دیاں باہواں ہوندیاں وا۔ او بھاجی، اصل چ میرا بھرا کوئی نہیں ہیگا، میں تاں بھین ای کہنا نا۔ نہیں نہیں سعدیا، ایہہ گل تاں ٹھیک آ، اس گلوں ایملی صحیح کہہ رہیا۔ بھاجی، ایہہ گل نے میرے دل چ سوراخ کر دتا وا۔ چلو کوئی نہیں، اوتھے گٹی لا کے نا اسیں پر کر دیاں گے۔ ٹھیک اے خرگوشنیے، جے تیرا ایہی فیصلہ وا تے ساڈے بھاجی دا وی ایہی فیصلہ، تے ساہواں اگے کوئی زور نہیں ہوندا۔ جے تہاڈے دوواں نے ایہی سوچ لیا وا کہ ایہنوں چھڈنا ای چھڈنا، تے میں تہانوں چھڈ کے چل جانا واں۔ او اک منٹ ٹھہر ایملی۔ سعدیا، ہاں۔ فیر وی تیرا بھرا وا، جتھے اینی دیر رہ لیا، چلو۔ بس ایہی تے گل اے، ترس آ جاندا ایہدے تے مینوں۔ بس بھینا، میں چلاں۔ او ایملی، او جائیں نہ اے۔ او ساری زندگی بھین دے ٹکڑیاں تے کڈھ دتی۔ روٹیاں ایتھوں کھا، او توں تاں پرانا سالن وی نہیں سی چھڈدا، ہن تینوں غیرت آ گئی۔ ہیں؟ ہن توں کہنا میں چلاں؟ بھاجی، جدوں دل پتھر تے ہوئے، فیر رہنا نہیں بندا اوتھے۔ ساڈے دل ہو گئے پتھر تے بھاجی۔ سعدیا۔ ایہہ چلا ہن۔ فیر وی تیرا بھرا وا۔ اوئے نہ جا اوئے۔ بھاجی، تہاڈے دل پتھر دے ہو گئے، خرگوشنی دا دل پتھر دا ہو گیا۔ ہن میرا ایتھے رہنا نہیں بندا۔ اوئے نہ جا اوئے ایملی۔ نہ جا۔ بھاجی، مینوں جان دیو، میری مجبوری آ بھاجی۔ او کی مجبوری پے گئی تینوں؟ بھاجی، جے میں نہ گیا، اوہنے دکان بند کر جانی۔ میں ددھ لیاؤنا وا تے میں چاہ پینی صبح نوں۔ تیرا خانہ خراب۔